بلندآواز نال اُسارے سر۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات قید شریف قبیل دی بہمدت طویل دے بعد بیٹھا والا لگن دائے جین دیا دی مطاوات ونجتا۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ ہر بندے لفظ نہیں سمجھیا۔ چھٹی قید شریف قبیل دی بہمدت طویل دے بعد روئیے گل بیٹھا وال وال گڑدا آیو جی دیا دی متا وت وجدا تادا دے ہویا کے پڑھدا پیا کنا پہلا قیدی باقر دا پیو سجاد او بیٹھا وال وال یاد آئے آئے حاکم نو مینو کیوں کیتا ہی۔ بسم اللہ مکی ہے میرے سید مجلس میری امید زیادہ رولی ہے مولا تیری انجو قبول فرما عظیم ازادار بیٹھے ہو بزرگ ذاکر چنگیت نال پڑھ گئے اس لئین نجل وے سارے ظلم ختم ہو گئے اس ظلم ودائن سادات حسل ودھے اپنے ظلم تو تنگ آتے جی بیجی اسمان قیدی پتر امام دن سادا میرا کل دربار چایا ہے لئین تعظیم کتے اٹھیا ہے کرسی پیش کی تیس میرے آقا دی رت ودی ہے سیدہ دائے کمینا میرے گھر برباد کر کے گئیاں تعظیم کرے نا لئین آدھا سجاد سدے اس واسطے مخزانے دے دروازے کھول دیتے من جو کوئی چاہنے چاہے میں نے باپ دا قتل معاف کر دے لفظی وجڑ میں حقیاں جدے سپنی نا پاک زبان جو لفظ ادا کیتا ہے جو کوئی چاہنے چاہے میں نے باپ دا قتل معاف کر دے میرے آقا دی رتب دیئے اس کمینے دے مخاطب ہو کے داد بھرے وین کر کے سیادہ دے بہت جشن منائے آئے شام دلچ وہ میرا اکبر قتال کرا کے او داسی میں لوگ کرے دین مہمان کو گھر بلوا کے سیدہ دا میری بیرا بھین دا آئے داد لٹائی او میری مادی نسال نکا کے اوکے ملے عیشان مدیران ویچ میرا زخمی میت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نادی علی یم مظہر اللہ جائے بیتا جد ہوا ملنا غف النوائی کلو ہم من وغم من سید علی بیعظمت کا یا اللہ یا اللہ یا اللہ بنبوت کا یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بے ولایت کا یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ لے خمسة نطفی بہا حر الوبا الحتما المصطفیٰ والمرتضی ابنہما والفاطمہ یا رب محمد وعلی محمد رب صلی علی محمد وعلی محمد واجل فرجاو غیر وعلی محمد۔ برے سرکار دیاں بعد
بے اولاد دی اولاد دینا بیماراں دی شفا بے گناہ قیدی دی رہائی ملک دی امن و سلامتی مجلس دی قبولیت مرحومین دی مغفرت بخشے اور اپنی دعاواں دے مستجابی واسطے سارے مل کے باواز بلند صلوات پڑھو اگلے پچھلے مل کے یہ صلوات پڑھو میں نے جن میں جڑے بیٹھے ہیں مطمئن بیٹھے ہیں MashaAllah, la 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 la, quwwata illa billah, hil aliyy al-azim. Bismillahirrahmanirrahim. Ya Allah, Ya Ali, Ya Ali, Ya Wakil. اسباب صلوات آ جیندے پیو دے کمے ارشد وسدے مارب دی ہائے شہزادے حیران ہمیں قتل دے وا ود لبد یلا شبرا لو کرم ول نمازی بنا میں لو کرم بسم اللہ کر بھائی جان میرے پاس توجہ بسم اللہ کر رواں دی رتے رواں دے دہاڑے شام دا زوارا جھول جا کے دعا کرے تاں جڑا حسین بادشاہ دے بعد میں جٹھے دین کا کمینے دا محتاج نہ ہوے بسم اللہ کر رحمان لے اپ حسین دی مہاراج ہوندی ہے ٹائم تھوڑا ہے سر دے دوپٹے بسم اللہ نو کر نو کر آ جندے پیو دے کمے عرش تے بسدے تے مارب دی ہائے شہزادے حیران ہمائے وچ مقتل دے وا لبد یلا شبرا تے ہان ہاتھ رتھے آئے وچ رسیاں دے تے نال ہا موتا جڑ دے رو نالیاں اک دو نہیں نا حصیاں وچ اے اللہ قسمت آن دماغ بسم اللہ کرانے آج حسین اگلو قدر دانا براج محبت زیور باقی علی دی مکل جان کھڑی اکل مار کے دی کل سو بین لتا دائی تھائیا اللہ جانے دفن کتے پترہ دن ہی جواد دی امد جائے میں جو کلو کماریا مڈلا چنان رسول بابا لی آیا امد میں جڑی انتظار کریں دریاں دیر کیوں کی تیئے مجبوری کیڑی آوے ہم کانے ماتیاں جڑا مجبوری تے دیر دن آئے بہتر دی ماتمدار پھر آج لاش کو گل چلایا اچھا مین کر کے دیے خون تہار تے ڈگر دن دا آجا میرا نباندہ نا تھے آ اہ ایک دستا گھنا گستا خاندہ آش میر تھیا مچ گیا میرے سین جوالا دی بہن دیر تائی جڑی بھین دا گھارا تے ملان لٹے دا رہیا جڑا لہان لگا دور دیر
मैं को कतल तेरा भूल गया हम कानी मातिया बार साले बारे लाश वैन बैठ करे दिए पैने भिरावा दे लाश वैन बैठ करे दिया न माँ पुत्र द लाश वैन बैठ करे दिया दुआ की करो शला कहने सेरे पहने जवानी चढ़ दे गाने बधे दे पुत्र न मरी में अली बात चारी बटे ना हसन दी बेवा कासिम दी माँ कासिम दी लाश आये टुकड़ा चेंदिए लाख छुड़े दिए रोंदिए उच्चा वैन करे दिए तेरो रो क्या जी बैठिए किया मारे आसे आना हाय मैं उजड़ी दा बचड़ा अली रो चवैन कर क्या जी तेरे लाश थे पामा हाय मुकानी मातियों में बसने ताजे जाए ते मजो समक में दिया अली जबड़ना ये जवान की दा हर चुकड़ा तुझे चुकड़े तुझे दाते हैं कारबला दे शहीदा दे लाशा तड़ पड़ा गया ना जंगल दे महला टकरा दे होरा दवाल खोलगर मेरे सैन जवान की दा रो रो क्या जो खड़ी है ओ हशर ताईया रो से न मैडिया यकिया क्यों अनहोंदे गाल बच्चा डिठिया मार रसिया नाले सार दे खुले होए मोमने कराम उन जनाब दे सामने जाकर अल बैत जनाब ताहिर अब्बास साहब आप आमदपुर से आ इन दे बाद जाकिर जनाब रियाज हुसैन साहब और इन दे बाद जाकिर जनाब तसव्वुर अब्बास साहब मजलिस ए आजाद पढ़ सैन और जाकिरीन निजाम दी खिदमत दे विच दस्त बस्ता गुजारिश है क्योंकि जाकिरीन हजरात ज्यादा पढ़ण वाले और टाइम दी बड़ी किल्लत है तबरुकन नियाजी हुसैन अपनी अपने अपने टाइम के अंदर पढ़ने की कोशिश करें मैं नंदा बहुत मशहूर और मेरे वास्ते हर जाकिर वाजिब उल एहतराम बाबा जी बुलंद सलावत सलवात
ਡਿਠਾ ਨਬੀ ਨੂੰ ਹੁਸੈਨ ਸਜਦੇ ਵਿੱਚ ਡਿਠਾ ਨਬੀ ਨੂੰ ਹੁਸੈਨ ਸਜਦੇ ਵਿੱਚ ਚੁੱਪ ਕਰਕੇ ਪੁਸ਼ਤ ਤੇ ਆ ਬੈਠਾ ਲੱਗਾ ਪੜ੍ਹਨ ਨਮਾਜ਼ ਹੁਸੈਨ ਵੱਖਰੀ ਹੇਠ ਮੁਸੱਲਾ ਨਬੂਵਤ ਦਾ ਵਿਛਾ ਬੈਠਾ ਉੱਤੇ ਰੱਬ ਸੱਚਾ ਤੱਲੇ ਨਬੀ ਸੋਹਣਾ ਬਣ ਦੋਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਰਜ਼ਾ ਬੈਠਾ ਹਸਰਤ ਸਰ ਸਜਦੇ ਚੋਂ ਉਹਦਾ ਚਾਇਆ ਜਦਾਂ ਫਰਸ਼ ਨੂੰ ਅਰਸ਼ ਬਣਾ ਬੈਠਾ ਸਲਵਾਤ ਪਾਕ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਪੜੋ ਪੜਦਾ ਕੋਈ ਚੱਪਦਾ ਪਿਆ ਮੌਲਾ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਕਰੇ
دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم للیک الحجت ابن الحسن صلواتک علی آبائی حاضر وفکر لسانت ولی الحافظہ بید مناصر و دلیل و اینا عطا تسجنہ و رزقت و آن و تفتر فیہ طویلہ یا مولتی یا فاطمہ تو بیسینی یا مولتی یا فاطمہ تو بیسینی یا مولتی یا فاطمہ تو بیسینی فاطقنی ولا تولکنی علا جل علا جل علا جل اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات سائر اللہ کے پڑھو نعرہ تکبیر خالق کائنات بلند ہے نام سارے کوشش کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری دو جانا دی سین دے دشمن تے لانا صلوات سائر اللہ کے پڑھو بس زیادہ نہیں دو یتر احبان تے تعالیٰ دعا مجلس آغاز ملانگا نا ذہن تو روائی شروع کرنا چاہنا جڑے جاگ دے بیٹھے ہو جڑے عبادہ سمجھ کے ذکر سننا رہے ہو روائی پڑھنا بھی ہیں اے جنت وچینا روزانہ وچینا اے جنت وچینا روزانہ وچینا میری یہ شرط ہے جو حلالی کو دینا جنت وچینا روزانہ وچینا میری یہ شرط حلالی کو دینا قیمت فقط دیندی نارا علی دا پہلے میں سنوں تے بعد وچ بدینا صلوات کی کر کے پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والا قبات المتقین و جنات المومنین السلام علی اشرف الانبیاء والمرسلین سید ثقلین شمس مشرقین والمغربین جد الحسن والحسین سیدہ تر کو امڑی سمیج کے پندا بزرگ سارے دعا فرمائے سے دو ہی بانگر میں دیتا اللہ دعا اکبر دا بابا بیند پاس رو رو کے آدھا کھڑے ترکو امڑی سمیج کے پندہ آئے پانج تن پاک دیا دے سیدہ دھائے میری نہیں نبھدی مخدوں منانے تو میں نو اکبر پتار والا سوڑی ہے کی تینے تے باپ پر میں تیرا وعدہ ماں صلی اللہ وہ ہڑ بزیر گئی وہ میں آدھے سیدہ دا میں نو اکبر دے اون دے بدلے وچو تینو دینا پوتر سجا
سونی ہے کی تھی دی توڑی توجہ واسطے ایک وائن اور اللہ دی پوری کائنات جو نظر مارو کسی دا جوان پتر مرن اندے رشتہ دار ہمسائے کوشش کریں دے ایک بین وعدے مدین سوچے آئے بٹھڑا پیو جوان دی لاش نہ چاہے ہو سکتے مرن تو پہلے نہ مر بنجے اے تتواڑی تے ساڑی گلے ذرا کربلا دے میدان چ نظر مار کے دا حوصلے اکبر دے بابے دا وین سنانا چانا دو کٹھے ہوئے پوتر شبیر چائے ویچ کربل دے میدان روندے کیوں بتے آئے ایک سیر آوالا او چان کاش مینو کرا سونی ہے کی تھی دو کٹھے ہوئے پتار شبیر چاہے ویچ کربل دے میدان ایک سیریا والا او چان قاسم تو جا سوڑیا دا سلطان رون کیوں ایک پتر شبیر نے چایا وہ جی کاری چاہے کوئی آئے ایک پتر پوچھے دیا دل لگ گئی پیو بڑھ رہے پتر جاؤ